گل سن کے جائیں کہ وارث شاہ نے جیہڑی ہیر لکھی سی نا، اوہ انسان دے جسم تے روح تے لکھی سی۔ ہیر رانجھے دی سٹوری نہیں سی۔ اوہدا بڑا اک مشہور شعر ہے جیہڑا کہ جنازے دا منظر پیش کردا ہے کہ بوہے آن بیٹھی جنج کھیڑیاں دی، تے اندر ہیر دیاں ہون تیاریاں نی، مل مل کے نوالن ووہٹڑی نوں، تے سئیاں جھنگ سیالاں دیاں ساریاں نی۔ جدوں آپاں مردے نوں نلاندے ہوندے آں۔ فیر کہندا ہے کہ وارو وار دے کے کندھا ڈولڑی نوں، پئیاں گور منزل وچ اتاریاں نی۔ کہ وارو وار جنازے نوں کندھا دے کے، گور کہندے نیں قبر نوں، کہ قبر وچ اتاریاں نی۔ تے قبر وچ اتار کے فیر کہندا ہے، اندر ہیر سلیٹی نوں رکھ کے تے باہروں قبر دیاں کچیاں کندھاں اساریاں نی، تے اہلے سانبھ ہیرے گھر سوہریاں دا، جیہدے تاک بوہے نہ باریاں نی۔ قبر وچ انسان نے اکلا ہی جانا ہے، تے جنہاں لئی اسیں پاپ کمائے، کتھے نی اج تیرے گھر دے۔